نحمده ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ چند اشعار عشق کے موضوع سے الحاج ملک آڈا خان صاحب کی تحریر کی ہوئے سماعت فرمائے۔ تو جاند نہیں مینو عشقا دن اے میڈا ہی شاہکارے کل سنسارے، ہاں کل تخلیق دا پس منظر ہر رنگ وچ روپ ہزارے بعد شمارے، عروج تے پستی نہ ویدا کدے نور ہونا کدے نارے لک کردارے، تے کدی تخت تے آڈا شاہ ہونا کدی مسکن تختہ دارے قسم ستارے۔ تے نہیں سنیا من عشقا دن میں بے پرواہ دا کما اول قدمہ، کدی عرش تے گن محبوب بنا کدی فرش تے اس وچ خما خاص کرما، اڈو ناز ادا ہاں احمد دی اڈو رب دی پاک قسم ہاں کیا کوئی کم ہاں، ہر مست نگاہ دے وچا ڈا میں لوح محفوظ قلم ہاں تے پر نم ہاں۔ تے نہیں سنیا من عشقا دن میں رب دا خاص خلیلاں خود تمثیلاں، میں اگ نمرود تو نہ ڈردا تکمیل دا آپ کفیلاں باج وکیلاں، چھری پسر دی گل تے رکھ دینا یہ جئی مضبوط دلیلاں با تعمیلاں، تے تک حاجرہ نو پریشان آڈا تھیندا زمزم وچ تبدیلاں اصل اصیلاں۔ تے نہیں سنیا من عشقا دن میں اک یعقوب دی ہنج ہاں تے پر رنج ہاں، کدی بار کے نام دے کھو ہونا کدی بسر بازار دا گنج ہاں تے شش پنج ہاں، کدی مصر زنا دے ہتھ کٹنا کدی کہندی اندے انج انج ہاں دیندا منج ہاں، آڈا شاہ تے موس دی دختر دی دیندا ون منشے نو تھنج ہاں انج دا ونج ہاں۔ تے نہیں سنیا من عشقا دن بن موسیٰ نیل سکینہ وطوی جینا، کدی زکریا بن کے دنیا تے میں آرے ہیٹ چرینا وطوی جینا، کدی یحییٰ بے تقصیر ہونا چا جام شہادت پینا وطوی جینا، تے بن کے آڈا روح اللہ اسمان دی زینت تھینا وطوی جینا۔ تے نہیں سنیا من عشقا دن میں کھویک ایوب دی آہ وچ تے ہر ساہ وچ، توڑے تاندہ ماس چکیرے کھاوین میڈا عروج رضا وچ شکر خدا وچ، توڑے یونس ڈڈ دمڑے دے ہووے میں کو ویک تو ایت ندا وچ تے دریا وچ، آڈا 1,24,000 پیغمبر میں حاضر ہر درگاہ وچ خاص خدا وچ۔ تے نہیں سنیا من عشقا دن میں تے جبرائیل حیران ہے یہ جی شان ہے، اُدی حد سترہ میں او ادنا میں دی اتنو منی جانے مثل کمانے، ہاں قسم محبوب دے نازان دی پڑھ ویکھ تسی فرقان صاف بیانے، میں دی بو ہر عیب دے وچ آڈا کیا سمجھے جو نادان حکم رحمانے۔ تے نہیں سنیا من عشقا دن صدیق تا میں کرداراں پہلا یاراں، ریا سر محبوب دے قدماں وچ دیندا تن من جار تو واراں جان نثاراں، جندی آپ رضا خدا پچھدا میں اے جیا خدمت گاراں وچ سرکاراں، تے میں اے جیا ہاں لجپالا ڈا جو اجوی نال مزاراں ناز برداراں۔ تے نہیں سنیا من عشقا دن میں ہاں تقدیر عمر دی بازی سر دی، میں پل وچ ارادے بدل دینا جدو کرداں دید مہر دی قسمت تردی، میں عمر نو کر فاروق دینا تد ہوندی بانگ فجر دی رب دے گھر دی، میں فاتح عادل بنیا آڈا اے برکت کہندے دردی صاحب قدر دی۔ تو جاندہ نہیں میں عشقا دن عثمان نو سبق پڑھائیم شان ودائیم، نبی پاک دے سٹ کے قدمہ وچا غنو رین پڑھائیم خوب سجائیم، کیتا شرم حیا فرشتیاں نے ان ادب دے زیور پائیم خوب سجائیم، ترتیب شریف قرآن دی آڈا دے سر سیرے چالائیم رنگ دکھلائیم۔ تے نہیں سنیا من عشقا دن میرا اصلی حیدری رنگے عظم سنگے، میں خیبر دا در پٹ سٹ دا دی ویندی خلقت دنگے ویک کے جنگے، من کنتو مولا آگ کے سائیاں کی تا حسلہ حل نہ سنگے کوئی کیوں تنگے، اس سے در تے آیا رب ملدا تے آڈا ملدا جو کچھ مانگے منگڑ دا ڈھنگے۔ تے نہیں سنیا من عشقا دن جویں کربل وچ ہے میں کیتی نہیں کہیں کیتی، او تا اسد اللہ دا بچڑا ہا حد پار میری ول جین کیتی نہیں کہیں کیتی، جگر بطول دا نیزے تے تفسیر میری جویں تے کیتی نہیں کہیں کیتی، تے تعبیر خلیل دے خواب دی آڈا شبیر خنجر تلے سین کیتی پہلے کہیں کیتی۔